اوئے وقاص، میری گل سن، پچھوں ساری ولیج بیوٹی آونی چاہیدی ہے۔ آصف جیہڑی کل ویڈیو چاڑھی آ، ہن 340 ویوز پئے 24 گھنٹیاں دے وچ۔ اے نہیں۔ ہاں، مینوں لگدا ہن اساں وائرل ہو جاونے۔ ہن تے تو یار وائرل ہو گیا۔ ہاں۔ چل، ایس کی میں وی تیرے نال ویڈیو چاونا۔ چلو، ساڈی اے ویڈیو، او فیس کٹ صحیح ہوندا پیا میرا؟ صحیح ہوندا۔ میں ہن ڈائیلاگ بولدا پیا۔ چل۔ او سجنا، گل سن میری۔ تو سناؤ جی گل، بلکہ میں نہ سناواں۔ او سجنا، گل سن میری، جس کلاس وچ تو تے میں رل کے پڑھدے ہاسے، تو حالی تے وی اسے کلاس وچ ہے۔ میں اتھوں پڑھ کے ڈگری لے کے اسے کالج the professor لگا بیٹھا۔ سمجھ آ گئی ہے نا؟ تیرا تے نصیب تو تیرا۔ حالی تائیں او سجنا اسے کلاس دے وچ ہی ہے۔ اک تے میں احمد شیر بھائی گل دساں، تو تے میں کلاس فیلو ہاسے، ٹھیک ہے، تو ہن پروفیسر لگ گیا۔ لیکن جس دن میں سٹار بننا ہے نا، تو مینوں انوائٹ کرنا ہے کہ میرے کالج دے وچ آ، اک فنکشن ہے، ایونٹ ہے، تے میں شاید تینوں ٹائم ہی نہ دیواں۔ اس بے غیرتی، اس فحاشی، اس بدتمیزی دے کلچر نوں نہ کدی پروموٹ کرنا ہے تے نہ ایہو جہے بندے دی داد رسی کرنی ہے بھئی تو بہت اچھا کام کر رہا ہے۔ تیرے اک بندے دی حوصلہ شکنی کرن نال ایہہ تے نہیں نا کہ ساڈے دل دی اگ جیہڑی ہے، مطلب سٹار بنن دی، اوہ مٹھی ہو جاسی۔ نہیں، تو مینوں ایہہ دس، انہاں چیزاں نال تینوں کی حاصل ہو جاسی؟ تو معاشرے چ کی وکھا رہیا ہے؟ او سجنا، اگے بول کے دس نا، اوندا مطلب کی بندا ہے؟ او یار، میری لائف میرے نال ہے، میں تے شرم حیا تے نہیں آندا، تیری لائف تیرے نال ہے۔ تو یونیورسٹی چ پروفیسر لگا، میرا تو حالی وی اوہ کلاس فیلو ہی ہے۔ تے تہانوں کی ہو گیا؟ آمدی کوئی نہیں ہے، بے شرمو۔ ایہہ تاں ہے ہی صحیح لچڑ۔ نال تسی وی شروع ہو گئے، تہانوں شرم حیا کوئی نہیں آندا۔ اوئے انہاں شوق تے لگے جاندے ہاسے تے بس اس آکھیا ویڈیو اک بنا۔ دفع ہو جاؤ۔ او یار، اس ویڈیو بنا وقاص۔ شرم کر، کوئی شرم کر۔ کسے نوں کوئی نہ صحیح سبق دیوان دی بجائے ملخ دے بالاں نوں ونجا نہیں۔ او میں کوئی نہ ونجیندا پیا یار، احمد شیر، اک ویڈیو، اج کل ہر کوئی ٹک ٹاک استعمال کردا پیا ہے۔ او بھائی، ہر کوئی منہ رتا کیتی کھلو، اپنا چاٹاں نال کر لینا چاہیدا۔ نہیں، جویں انہاں کیتا، اسی وی اونجے کرساں محنت کرساں۔ لعنت ہے جیہڑی کار ہوئی کھلوتی ہے تے تماشا بنیا کھلوتا ہے سوشل میڈیا تے۔ ایہہ کی ہے؟ تے نالے ایہہ بالاں دا تاں فیوچر نہ برباد کر، اللہ دے بندے، انہاں نوں ایہہ سوشل میڈیا دی لت لگ گئی تے ایہہ تے وگڑ جاسن تے پڑھائی والی انہاں دا دھیان ہی کوئی نہ کوئی نہ۔ انہاں نوں وی شوق ہوندا ہے ویڈیو بناون دا۔ تے دوئی گل ایہہ، مینوں دس تینوں کیویں پتہ ہے بھئی سوشل میڈیا تے سارا گند گھلا پیا، دا مطلب چلیندا تاں توں وی ہے ہی صحیح تے ویہندا تے ہے۔ سندے ہیں، ویہندے ہیں، سارا کچھ چیک کردے پئے ہیں۔ ایہہ کی معاشرت کر رہیا ہے تے ایہہ کی ہو رہیا ہے۔ تے توں ایہہ ویہندا پیا، میری گل سن لے، ایہہ تینوں ہتھ جوڑدا پیا۔ کم از کم اپنے ارد گرد دے بچیاں نوں نا معافی دے چھڈ۔ تیری تے بربادی ہو گئی ہے، توں اپنے ہتھی اپنی کر چھڈی ہے۔ ہن آ دویاں دے فیوچر نال نہ کھیڈ۔ میں اپنے ہتھی اپنی بربادی کیتی، اس دے وچ کسے نوں تاں کوئی رولا ہویا کوئی نہ۔ بس، توں اپنے کم عینک لا لے، زلفاں نوں سیٹ کر لیا، معلوم ہوندا توں اکشے کمار ہے۔ او فیس کٹ میرا اس توں وی خوبصورت آمدا ٹک ٹاک تے، کمنٹ اگلے دن چھوہر دا وی آیا پیا آ میرے یار۔ لعنت ہے اس چھوہر دے عقل تے تے دماغ تے جس تینوں کمنٹ کیتا۔ دماغ میں فارغ ہے۔ استاد لگا ہے تو توں آندا ہے، میرا تو توں اوہ کلاس فیلو ہے، میں اتھے ہی ٹیچنگ کرن لگا ہوئے۔ السلام علیکم امی جی۔ وعلیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اللہ دا شکر ہے۔ بہہ جا۔ ایدے ہو جا امی۔ اور سناؤ، ادھر تو جاندے ہوسو پتر کہن۔ تے ادھر نہ نہیں، اور اکو اک توں میرا پتر ہے۔ بالکل۔ جانا تے آمنا توں ہفتے بعد ہے گھر۔ مڑ اتوار آونا ہوندا ہے تے میں آونا ہوندا ہے، میں کیویں آ سکدا؟ اماں، بھوک بڑی لگی کھلی ہے۔ اج تاں اپنے ہتھ دا VIP جیویں نکے ہوندے پراٹھا کھویندے کھوا، میں نا ہوسٹلاں دی کھا کھا کے برگر تے ہور چا میں تاں اکیا پیاں۔ چل ٹھیک ہے، میں تینوں اپنے ہتھ دی روٹی پکا کے دینی ہے، ٹھیک ہے؟ تے رج کے کھاویں، ٹینشن نہیں لینی۔ میرا تاں دل انج پیا کریندا ہے، میں دو دیاں the advance کھا لیساں۔ اچھا۔ ہاں۔ صحیح ہو گیا۔ تے گل سن، پڑھائی دا سنا، پڑھائی تیری ٹھیک ہے؟ پڑھائی بالکل ٹھیک چلدی پئی ہے، بالکل ٹھیک ہے، رزلٹ آون والا ہے میرا۔ اے شکر۔ السلام علیکم جی۔ کی حال ہے ابو جی؟ کی پینا، پڑھائی صحیح چلدی پئی؟ جی ہاں۔ میں جاندا پاگل نہیں ہاں۔ کی بنیا؟ مینوں توں کل دسو، تیرا جو امتحان آ، تیرا رزلٹ، او کتھے گئے؟ میں حالی آیا ہی کوئی نہیں رزلٹ ابا۔ ہلا؟ ہاں۔ تیرا رزلٹ آ جاسی گیا۔ جی ہاں، مینوں وی انتظار بڑی ہے۔ اے کیسا آیا ای؟ آ، ہنے ہی آیا جے۔ ہلا؟ تے کیوں انج کوڑیندے پئے ہو؟ کی مسئلہ نے؟ ہفتے بعد پتر گھر آندا تے تسی شروع ہو جاندے ہو۔ شروع نہ ہوواں تے ہور کی ہوواں؟ تے کوئی گل تے دسو نا بھئی کیوں تسی غصے ہوندے پئے ہو؟ اوئے پڑھدا شڑھدا کوئی نہیں، نال آیا سو۔ اماں، او پچھلے سال جیہڑا فیل ہویا، میں اس توں ابا ہوں کاوڑیا بیٹھا۔ ابا۔ پچھلے سال نہیں، اس سال وی توں کوئی نوں پاس ہویا۔ داؤد، میں کی گل سنی؟ امتحان ہو گئے ہوئے نوں۔ میں تیرے بیلیاں کولوں پچھ لیا۔ میں روٹی نوں انا نہیں آہندا۔ مینوں ساریاں سراں نوں، توں پیو نوں صرف دا لایا ہویا ہے۔ دا ابا جی کوئی نہیں۔ اے سارا پیپر ہی باہروں آیا، سلیبس وچوں آئی ہوئی کا شے نہ، میں کی پڑھاں موں؟ جیہڑا اساں پڑھیا او سوال ہی کوئی نہ۔ اچھا، توں پاس ہے؟ نہیں۔ ایہدا مطلب ہے پاس ہے؟ نہیں جی، او سپلیاں آ گئیاں۔ کی آ گئیاں؟ فیل ہو گیا مجھے۔ مڑ وی چنگی طرح تسلی کر لے۔ ابا، جدوں تینوں پتہ ہے تے کیوں ایویں مڑ توں جیہڑا ہے لڑن لگو ہے؟ میں تیرا نور نامہ وکھینا تینوں۔ آ ویکھ اپنا نور نامہ۔ ویکھو، او توں مینوں اجاڑ کے رکھ چھڈیا ہے، توں ذلیل کر چھڈیا ہے، میری بوڑھی ہڈیاں چ توں دھوں کڈھیا ہے۔ او میں تینوں کی دساں، او ڈھڈ پچھاں کر کے، تینوں اگاں کر کے۔ ابا، ہکا سٹوری سندیاں سندیاں مینوں عمر ہو گئی ہے۔ اسی بھکھے رہ کے تینوں پڑھیندے پئے، نہ پڑھاؤ، ہن ایہہ کیہڑی گل ہے؟ اونج بندہ گھر آ جاوے تاں گلاں بہوں آندیاں پئیاں، بہوں تینوں گلاں پئیاں آندیاں نیں۔ اورا، اورا، آ کنجرا۔ تسی اونوں مارو گے، کٹو گے تاں اوہنے نکلنا۔ اوہدے حصے دی توں نہ جھل لویں، اوہدے حصے دی توں نہ جھل لویں۔ ایہہ تیرا ونجایا ہویا، ایہہ تیرا وگڑیا ہویا۔ جے ہن فیل ہو گیا، پاس ہو ہی جاونا سونا۔ اچھا، پاس ہو ہی جانا۔ کیوں ماری رکھدے ہو، کٹی رکھدے ہو جدوں اماں نوں کیوں مار لئی ہے؟ بے وی کوئی گل ہے۔ او میرے رڑے چا چھڈے نا۔ او مینوں مار گھٹے کنجرا۔ او مینوں مار گھٹے۔ مارن دے، اماں، مارن دے اج۔ توں داؤد چل جا، ایہنے نہیں۔ پر بھاگ جا۔ ابا، ابا، اگلے سال وعدہ ہو گیا، وعدہ ہو گیا، میں پاس ہوساں۔ ابا، وعدہ ہو گیا، میں پاس ہوساں۔ چھڈ دے نا۔ وعدہ ہوسی۔ چھڈ دے۔ اتھے ہی کھڑا ہو جا۔ اتھے ہی کھڑا ہو جا۔ اینوں توں ونجایا ہویا ہے، ایہہ تیرا وگڑیا ہویا ہے۔ او مینوں تساں مار گھتیا ہے۔ نہیں، مار کے پاس کر لیساں پتر نا۔ چپ کر جا، اتھے بہہ جا، آرام نال بہہ جا۔ میتھوں دوویں تختاں نہ چوا لویا ہے۔ میں تہاتھوں بہوں تنگ ہاں، میں ذلیل ہاں۔ میں کدے منہ کر جانا ہی نہیں۔ اٹھی جا ہن میرے کول، پراں وگ جا۔ میں کئی بلا مرساں تے پئی رہسیں گئی۔ تساں دوواں ڈرامہ بنایا، روٹی کھاوݨ آئے۔ ان کھوائی نہ میں پھر اٹھے۔ پکے پئے سو۔ شاباش، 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 شہزادیو، شہزادیو، double tape, double tape, double tape کر دیو۔ آؤ میرے ویر آ گئے۔ یار میں آئے نے کمنٹ کیتا ہے کہ توں پنڈ چ ہی رہندا واں۔ جی جی، میں پنڈ چ ہی رہندا واں۔ آ پچھے تسی ساڈا ماحول نہیں ویکھ رہے، میں سپیشلی تہاڈے واسطے آیا، میں خوبصورتی وکھا رہیا تہانوں۔ جی، ولیج ساڈے دی خوبصورتی تہانوں وکھا رہے ہاں جی۔ تے جتنا جلدی ہو سکدا ہے گائز، ڈبل ٹیپ کرو۔ شاباش۔ کی کریندا بیٹھا ہے؟ جی جی جی، بالکل بالکل۔ او شہزادیو، میچ ون ہو گیا۔ یس، میرا میچ ون ہو گیا۔ اوکے جی، love you guys, love you guys, اللہ حافظ، ملدے ہاں جی اگلے میچ دے وچ۔ میچ اتھے کرکٹ تاں کوئی نہ کھیڈیندی پئی۔ او یار، تینوں کی پتا؟ ہاں۔ توں تاں سستا ٹک ٹاکر ہے، تینوں کی پتا میچاں دا؟ یار، نہ طعنے مارے کر، میں اگے طعنے سن سن کے آمدا پیا۔ بھائی جان، ٹک ٹاک تے میچ ہوندا ہے۔ ٹک ٹاک تے میچ؟ جی۔ پاکستان تے انڈیا دے میچ دی ویڈیو چڑھی ہوندی ٹک ٹاک تے، میں ویکھدا ہوناں۔ او نہیں میری جان، اے ہوندا ہے، جیہڑے ہوندے نا وڈے ٹک ٹاکر، انہاں نال میچ لویندا ہے کہ یار، کس نوں زیادہ آڈینس جیہڑی ہے نا، او ڈبل ٹیپ کردی ہے، اک ساڈا مقابلہ لگ جاندا ہے۔ اچھا۔ تے اے بہوں ارننگ ہے یار اس دے وچ، میں تاں بڑا پیسہ ایہدے وچ کمائی کھلا۔ ہیں؟ ہاں۔ ہاں، بڑا پیسہ توں کمایا ہے۔ اک سٹینڈ جیہا تاں لے لویں، وٹے نال لڑا کے توں بیٹھا ہے۔ یار، او ٹرائی پوڈ ہوندا ہے تے او میں گھر بھل کے آ گیا۔ کاہلی کاہلی دے وچ۔ تے میں دس، روڈ تے بیٹھا ہویا، جے تیرے کول پیسہ ہوندا، توں وی آئی پی بیٹھک بنوا کے نہ یار داؤد، اے نا ولیج دی جیہڑی بیوٹی ہے، نیچرل چیزاں، اے لیاونی چاہیدیاں ویڈیو دے وچ۔ ہاں ہاں، او انگریز بہوں پسند کریندے۔ انگریز تے مڑ ساڈے اوورسیز پاکستانی جیہڑے نا باہرلے ملکاں چ بہہ کے انہاں چیزاں نوں یاد کردے نے۔ میں اک ویڈیو چاڑھی ہے، پچھوں نا رکھ رکھ کھمدے پئے آن تے کنک تے ہر شے۔ تے اونوں 340 ویوز 24 گھنٹیاں چ پے گیا جی۔ 340 بڑا ویوز ہے۔ بڑا ویوز ہے۔ 340 تے خوش ہویا ودا۔ ہور؟ اللہ دے بندیا، توں میرے نال کم کر۔ ہاں۔ تے میں تینوں یار شوق وی بڑا ٹک ٹاک دا، میں یار تینوں کردا۔ بہوں، میں موبائل آئی فون وی لے لیا ہن۔ واہ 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 واہ، کیہڑا ماڈل ہے؟ 11۔ توں اگر تھوڑا جیہا میرے نال ہتھ پلہ مراویں نا، ہاں۔ تے تینوں میں 17 پرو تے لے آواں۔ ہاں، او جیہڑا نواں لانچ ہویا؟ ہاں۔ ہیں؟ محلے چ تیری شو شا ہوسی گی، واہ واہ۔ پیسہ کدوں آونا ہے یار؟ میرے پیو کول اتنا کوئی نہیں ہونا۔ پیسہ یار، مڑ کچھ پاون واسطے کچھ کھونا تے پیندا ہی ہے نا۔ کی مطلب؟ انج ہے۔ ہاں۔ ٹک ٹاک لائیو، میں تاں کوئی اپنے جوگا کردا تھوڑا بہت، میں اتنا زیادہ نہیں کماندا، لیکن میں جدوں تیرا شوق ویہنا نا، مینوں شوق کوئی نہیں۔ ہاں۔ میں بس ٹائم پاس واسطے کم کردا۔ یار، مینوں تے شوق ہی بہوں ہے۔ مینوں تیرا شوق ویکھ کے دل کردا ہے کہ اگر میں تینوں سپورٹ کراں نا، تے تو بہت کچھ کر سکدا ہے۔ یار، بھائی بن کے سپورٹ کر دے، تو استاد ہے میرا یار۔ میں نا، میں وائرل ہو جاواں نا، پیسہ کماون لگ جاواں، تو ویکھیں، ہک فون میں تینوں لے کے دے چھوڑساں۔ اچھا، او تاں بعد دی گلاں، ہن تو کم نہیں پچھیا بھئی کم کی ہے؟ کیویں پیسہ کماون، دھمی دا پچھدا بیٹھا۔ ٹک ٹاک لائیو دا تینوں میں طریقہ سارا سمجھا دینا۔ ہاں۔ تیرا اکاؤنٹ جیہڑا نا، او میں بنوانا باہر دا۔ ہاں۔ ٹھیک ہو گیا۔ اس تے تیرا تقریباً 10,000 روپیہ لگ جانا سب توں پہلے۔ بس، ہاں، او میں تیرا باہر the account بنوائنا۔ ٹھیک ہے۔ ٹھیک، کیونکہ پاکستان لائیو the option کوئی نہیں ہے۔ ٹھیک ہے۔ ہاں۔ لائیو ہون توں بعد جناب تو اپنا لیول اپ کرنا۔ Level up? Level میں تینوں سمجھائنا۔ جتنے آ وڈے وڈے ٹک ٹاکر ہیں۔ ہاں، مسٹر پتلو، ہاں۔ رجب۔ تو انہاں نوں گفٹنگ کرنی۔ انہاں نوں گفٹنگ کرنی؟ ہاں، جدوں تو گفٹنگ کرسیں گیا نا، ہاں۔ مطلب پیسہ انویسٹ کرنا۔ مطلب او تیرا پیسہ ضائع نہیں جانا۔ ہاں، ہلا، ہلا۔ ہاں، ٹک ٹاک تے تیرا پیسہ ضائع ہی نہیں جانا۔ تو جتنا پیسہ گفٹنگ کرنی ہے نا، انہاں نوں شیر مارنا، ہک بندے نوں تو شیر مارنا نا پتلو نوں، ہاں۔ اس تیرا ناں چا آونا، شابا جی داؤد بوانے دے وچ اس مینوں شیر ماریا۔ ہاں۔ تیری بہہ جا، بہہ جا ہو جانی، کروڑاں بندے لائیو ویہندے پئے ہوسن گے، تیرے اکاؤنٹ تے انج عوام آنی ہے نا، بھئی داؤد، ایہہ کون جس شیر ماریا؟ مڑ اودے نال میرا لیول اتاں ہو جاسی۔ تیرا لیول اتاں چینج آنا ہے۔ ہلا۔ تے اس توں بعد جناب تیری اپنی فین فالوئنگ ہونی ہے، تو جویں جویں دن بہ دن تو گفٹنگ کردا جائے گا، ہاں۔ تیرا لیول اتاں ہوندا جائے گا۔ فیر جناب ہک دن تو خود بہسیں گا لائیو۔ ہاں۔ تو جدوں لائیو جیویں تو بیٹھا۔ جیویں ہن میں بیٹھا، ہاں۔ میں تاں چھوٹا موٹا ہاں نا، میں تاں بس، مینوں شوق نہیں۔ نہیں، نہیں بھائی، تسی بڑی تینوں شوق ہے۔ ہاں۔ شوقیہ بندے جدوں بہنا نا آ کے کیمرے دے اگے، آہا، کیا کہنے۔ مسٹر پتلو کی جتنا نالے میرے وال وول وی صحیح ہن، صحیح ہے نا؟ تیرا ماشاءاللہ فیس کٹ بہت پیارا ہے۔ ہاں۔ باقی وڈے ٹک ٹاکر نا تینوں جدوں آ کے پھل مارنے نا، تے پھل تاں چھوٹی جی گل ہوندی ہے، شیر مارنے۔ ہاں۔ ڈالر۔ میں کتنے پیسے بناواں؟ پاؤنڈ، یورو۔ موبائل تے میں لے لیا، ہن میں پیسے کتنے بناواں؟ پیسے تو نا، میں تاں نا تو 4-5 لکھ دا کوئی ارینج کر۔ یار، ایہہ ڈھیر ہے۔ چل تھوڑے کر لے، فی الحال تھوڑے کر لے۔ 2-1 لکھ ٹھیک ہے۔ ہاں، 2-1 لکھ وی ہو جاوے نا، او تو میرے بینک وچ بھجوانا ہے۔ میرا بنیا ہویا کوئی نہیں، میرا تو جو کرنا ہے تو ایں کرنا۔ ہاں، اگر تیرا بینک ہے اکاؤنٹ۔ نہیں یار، میرا حالی کوئی نہیں بنیا ہویا۔ میرے بینک تے تو ٹرانسفر کروانے نے۔ ہاں۔ میرا ATM بنیا ہویا نا، تے او ATM تے وچ او بینک نال لگ جاسی، اٹیچ ہو جاسی گیا۔ ہاں۔ او تو جناب اسی گفٹنگ کرنی ہے۔ او تیرے بینک چوں کٹدے جاسن پیسے۔ بھائی، موبائل جیہڑا میرا ہے، او چل جاسی، او ٹھیک؟ ہاں، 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 او بالکل ٹھیک۔ ہن صرف میں مطلب 2 لکھ روپیہ بناواں۔ تو فی الحال 2 لکھ ارینج کر۔ اوئے، میں ایں جا کے گھر ماں نوں تنگ کرنا بھائی، میں پاس ہی تاں ہونا، ادھر 2 لکھ روپیہ منگدے پین، ہاں، ہاں۔ استاد، یونیورسٹی والے، بورڈ منگدا۔ کوئی کوڑ مار، کوئی جھوٹ بول دے۔ کر لیساں، میں کر ماں پیو نوں کیہڑا پتہ، گھراں چ بیٹھے نے، اے پرانے دور دی، انہاں نوں کمائیاں دا پتہ ہی کوئی نہیں۔ اج ہزاراں طریقے نے کمائی دے۔ میں ایہو سمجھینا، میں ٹک ٹاک توں پیسہ کماون، او آہدن توں پڑھ، تیری نوکری، پتہ نہیں نوکری لگنی کہ کوئی نہیں لگنا۔ پڑھ لکھ کے ڈگریاں لے کے رلدے ودے نے۔ اسی ویکھ لا بھئی اے ہک کلک کرنے آں تے ڈالر ہی ڈالر آ گئے۔ ہاں، میرے وی ڈالر ہی ڈالر اس دن۔ میرے ابو نہ دسیں کہ میں تینوں نہ، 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 میں کیوں کسے نوں دسنا؟ میں مڑ ارینج کرینا۔ تو جا، تو ارینج کر، تو میرے نال رابطہ کر۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ اوئے، کدے گڈی چلائی ودا ہے؟ کی کریندا ودا؟ ہاں، میں پا چا کے ستو رات مال اندر۔ او چھوڑ پراں، پا پو والا ٹائم گیا۔ تینوں یاد آ نا، ہک دن اساں وائرل ہو جاونے۔ واقعی اے؟ ہوئے کوئی نہیں سے، ہوں آئے۔ میں ٹکریا علی حیدر نہیں، ٹک ٹاکر چور۔ او ٹک ٹاکر حیدر ہو؟ ہاں، عینکاں عینکوں لائی ودا ہوندا ہے۔ ہاں۔ پینٹ شرٹ۔ کی بناں؟ او مینوں پیا آہدا جیہڑے ٹک ٹاک دے اُتے لائیو بہت پیسہ، اے ٹک ٹاک تے لائیو بہہ تے پیسہ کمیندا؟ او ٹک ٹاک تے لائیو بیٹھا بڑا پیسہ ہی ملدے، گفٹنگ ہوندی ہے۔ ہاں۔ کروڑاں روپے کمائندے نے پتلو ورگے، رجب ورگے، راتی بہہ کے تے گھنٹے کما کے اٹھی جاندے ہیں۔ ہاں۔ ہاں۔ اس مینوں آکھیا، مطلب اس چنگی صلاح دتی ہے۔ اس مینوں آکھیا، 2-1 لکھ the arrange کر۔ او پہلے پیا آہدا کوئی گفٹنگ کرنی تے تیرا لیول وڈا ہو جاسی تے مڑ تیری I D جیہڑی او انگریزنی سوانیاں وی ہوسن تے پیسہ وی سانوں ڈبل۔ شاید اسے کوئی بہتری ہوسی، اسے او جے کم جاندا، سانوں نہیں پتہ، تو ٹرائی کر کے ویکھ لا۔ میں اکلا ٹرائی کراں؟ تے اسی تیرے نال آئے آں۔ ہاں، ٹورے یار، اماں نوں آکھیے، اوہنوں آہنے آں، او کوئی نہ کوئی ارینج کریسی۔ ابو نوں تاں میتھوں ہی یقین۔ سن پیو تیرے تاں میتھوں ہی گل کوئی نہیں ہونی، بہت ظالم انسان ہے۔ تے تیری ماں نوں میں آ کے کوئی پٹیاں پیندا کہ کوئی خواب وکھائینے آں تے پیسے کڈھ لینے آں۔ ہاں، انہاں نوں آکھنا ہے بھئی نوکری لگدی پئی، ٹک ٹاک the ناں نہ لویں، تے ابا تاں ودا ہووے تے نوکری دا ناں لے کے پیسے دا ناں نہ لویں۔ چل۔ اماں کلی لبھی نا، اس لے گل کرساں۔ تے ایہو آکھنا بھئی نوکری لگدی پئی، توں نہ پیسے منگے نو۔ اوکے، چل۔ ہاں، آ جا آصف، آ جا۔ آ جا، آ جا امی۔ امی، ابو تاں کوئی نہیں ودا؟ نہیں، کوئی نہیں ودا۔ آ جا، امی، بہن دیا میرے دوست نے۔ کی حال ہے جی؟ ٹھیک ٹھاک، اللہ دا شکر۔ بہو آصف۔ بہہ جا۔ کیوں پچھے بھئی ابو نہیں ودا؟ تہانوں پتہ تاں ہے جے میں گھر آ جاواں تاں کیہڑی کار ہوندی ہے۔ نہیں، کوئی وی ہن کو جاندا۔ اماں، اک گل ہے، ابا رب توں کوئی نہیں ودا، گل کرنی ہے۔ کی گل کرنی میرا پتر؟ دس۔ گل خوشی دی ہے، ٹینشناں مک گئیاں نی، نوکری میری لگدی پئی ہے۔ اچھا۔ نوکری، ہاں، چنگا پیسہ ادوں میری تنخواہ۔ دس آصف۔ جیہڑا ساڈا پرنسپل ہے نا، ہاں، ہاں۔ اس آکھیا ہے، توں جیہڑا ہے نا، میں تاں اسے سدھی سدھی گل دسدا، 2 لکھ روپے the range کر لا، دسنا پچھنا کسے نہیں، تیری انج دی نوکری لوائیساں، سرکاری نوکری ہوسی، بندے تیرے مگر ہوسن۔ اوندے واسطے ہن چاہیدا 2 لکھ روپے۔ اساں جتنا ابو نے پہلے نوں دسنا، ابو نوں سرپرائز دیونا، یکدم بھئی جیہڑے نوکری لگ گئی نا، ہاں۔ ہن مڑ پتہ لگسی بھئی ہاں۔ جس ٹائم میں گڈی تے آمسی نا چڑھ کے، تے پیو نوں سرپرائز دیسی، پیو بہوں خوش ہو جاسی۔ اس ٹائم او آکھسی کہ میرا داؤد پتر واقعی نقارہ نا۔ قابل پتر آ۔ ہاں۔ تسی صحیح گل کردے ہو میرا پتر، ہاں۔ 2 لکھ روپیہ گھر تے پیا کوئی نہ، لیکن اے میری ماں ارینج کرسو 2 لکھ روپیہ، اج اے سوچسو ساڈے گھر کوئی نہیں، تے اتھے پچھاں رہ جاسی۔ 2 لکھ روپیہ تہاڈی واسطے اوکھی گل کوئی نہیں، بندہ کتوں پھڑ نپ وی کر لیندا۔ میں نا اپنے پتر دی نوکری واسطے کوئی کانٹے تے میریاں چھاپاں وی ہن تے مکان دے نا کاغذ پئے ہوئے ہن۔ ہاں۔ تو بینک چ رکھا کے پیسے لے لے۔ تے او کاغذ رکھا کے ادوں پیسے لے لا تے جیہڑا میریاں ٹوماں ہے او ویچ چھڈ۔ تے چاچے آ مینوں اماں دسی کوئی نہ پئی بھئی میں اس کا، اس نہیں تاں اس ٹائم ابے نوں دس چھڈ۔ نہیں، نہیں، میں آکھنا مینوں ضرورت ہے۔ ہاں، ساڈی امانت آ۔ ہاں، میں گھر کوئی نہ نہ رکھیا، میرا پتر مودے رکھے۔ ہاں، اللہ میری چنگی سوہنی ماں۔ میں تینوں آکھیا نا، امی کوئی نہ کوئی جگاڑ لا لینا۔ چلا، میں تینوں دینا چک کے۔ ہاں؟ اٹھ، آ جا، آصف، آ جا۔ جی، جی بھائی۔ میں شامی 6 بجے فیر ہوساں لائیو۔ السلام علیکم۔ وعلیکم السلام، داؤد، کی حال ہے؟ ٹھیک، علی۔ آ جا بیٹھ۔ مڑ لائیو دا رولا کیتی بیٹھا۔ اچھا ٹھیک ہے، میں تینوں کال کردا فری ہو کے۔ دوست آئی، گفٹر ہے، او کال کردا پیا ہے۔ اچھا۔ میں نال نال تیرے گفٹر وی تیار کر رہیا نا۔ میرا کوئی لیول اپ میری I D تے ہویا کہ کوئی نہ؟ ہاں، دیکھ لے، لیول 2 تے چلی گئی ہے۔ اے تو لے کے جانی ہے۔ تیری I D ہے۔ اوہو یار، نام تیرا چلدا پیا، خیر ہے۔ کتھے میرا نام ہے تاں علی؟ یار، اے کی لکھیا ہویا ہے؟ @داؤد۔ ہاں، اگوں، ہاں، نال میرا نام۔ ہاں، فی الحال انج ہے نا، فوٹو میرا تھوڑا جیہا چلسی نا۔ ہاں، مڑ میرا تاں نام چلے ہویا ہے۔ ہاں، بالکل۔ لیکن مڑ نام تیرا ہو جاسی گیا، بعد میں تیرا فوٹو لا دیساں گیا۔ ہاں۔ ہاں۔ مطلب اے ہے یار، میری، مطلب، سب کچھ تیرا ہے، میں تینوں سپورٹ کردا پیا، میں تیرے واسطے بھرا، تیرے صرف شوق نوں ویکھ کے میں تینوں نا اتنا سپورٹ کردا پیا۔ ٹھیک ہو۔ ہن مطلب ہور تاں پیسے دی لوڑ نہ، ہن تاں لیول اپ ہوندا پیا۔ میری جان، حالے دو لیول تے آئے ہو۔ مڑ ہن اے حالے تائیں تاں توں کی آہندے نوں پتلو دے پیراں تائیں نوں اپڑیا۔ توں کم از کم اوہدے گوڈیاں تائیں تے آ ہی سہی۔ توں میں تینوں پہلے دن آکھیا بھئی 4 توں 5 لکھ ہووے نا تے فیر تیرا لیول تھوڑا جیہا اتاں جاسی گیا نا، توں انہاں دے جا کے لگسیں گوڈیاں تے۔ مڑ ہن مطلب میں پیسے ہور بناواں؟ توں انج کر، توں زیادہ نہیں نا، 3 لکھ دا ہور ارینج کر۔ جدوں توں تھوڑا جیہا ہور زیادہ انویسٹ کرسیں نا، لیول تیرا اپ ہو جاسی گیا۔ تے اپ گریڈ ہون نال ماشاءاللہ دوسرے دن ہی تینوں خوشخبری مل جانی ہے۔ ہیں؟ مڑ تاں پتلو ہی مینوں ویکھسی بہہ کے۔ پتلو ویکھسی گیا، تینوں آپے کال کرسی گیا یار، واٹس ایپ تے تینوں انوائٹ کرسی گیا۔ مسٹر پتلو؟ ہاں، تینوں خود انوائٹ کرسی کہ یار میری لائیو تے توں آنا ہے، داؤد۔ ہیں؟ ہاں۔ میرا ناں چیسی او۔ تیرا نام بھائی جان مینشن ہوسی باقاعدہ۔ او ہن 3 لکھ صرف ہور۔ توں ہاں 3 لکھ کر دے۔ ہاں۔ تے کچھ میں اپنے کولوں کر دینا یار، مڑ مینوں بعد دے دے، چلو تیرے کول میں تینوں دیساں یار، بہت تیری مہربانی، توں اتنا میرے کن کردا پیا۔ انویسٹ زیادہ ہونا، لیکن چلو توں 3 کر دینا تے کچھ میں اپنے کولوں پے کر دینا۔ تے اللہ اتنا دتی ویندا ٹک ٹاک، توں کچھ توں کر چھڈیں نا۔ تے باقی میں 3 لکھ دا میں کرینا کچھ جگاڑ ہو۔ ہاں، او کرو تے باقی تیرا بھائی، تیرا اگلا 2 وی کڈاہیں نہیں گیا، اے 3 وی تیرا کڈاہیں نہیں۔ نہیں، نہیں، میں بے اعتباری یار کوئی نہیں علی، میں کوئی بے اعتباری نہیں۔ چلو ٹھیک ہے، میں ہاں، ٹھیک ہے، توں بے فکر ہو جا۔ اوکے۔ السلام علیکم ابا جی۔ وعلیکم السلام۔ خیر ہووے۔ تیرے نال اک گل کرنی آ۔ کیوں؟ ابا، میں تیرے نال گل ہی نہیں کر سکدا؟ نہیں، گل کر سکدا۔ کم دی گل ہے، اج تیرا پتر جیہڑا ہے نا، کسے کم دا ہو کے آیا بیٹھے۔ ہاں، دس۔ میری نوکری لگدی ودھیا۔ اللہ دا ناں ہے، مینوں ایہہ خواب نہ وکھایا کر۔ ابا، امن شیر صاحب نہیں پرنسپل ساڈے؟ ہاں، ہاں۔ او لویندے پئے نو۔ بس اک تھوڑی جیہی اڑاند آئی کھڑی ہے وچ۔ او تہانوں پتہ ہے پاکستان اے، ایہدے وچ سوا سفارش توں تاں کش چلدی کوئی نہیں۔ او 3 لکھ روپیہ منگدے پئے نو۔ 3 لکھ؟ نوکری ابا شہنشاہی ہے۔ گڈی وی ڈھی جاونی ہے۔ 2 مہینے بعد انہاں سرکاری گڈی وی ڈھی جاونی۔ تے پترا، 3 لکھ اس کی دوں، کی کرساں؟ ابا مڑ اج ایویں تاں کسے دی وی نوکری نہیں لگدی، پیسہ تاں چلدا ہے۔ ایہہ پکا پتہ ہے بھئی امن شیر لویندا پیا؟ امن شیر صاحب خود مینوں آکھیا جی۔ ہلا۔ اس آکھیا ڈھل نہ گھت، شام 4 وجے تک پیسے میں پہنچاونے نو۔ پترا، تیری ماں نال گل کرے نا، اوندا تاں سونا مڑ پیا ہی ہے نا، او چھاپاں پئیاں اس تے کجھ۔ ہاں جی۔ ایتھے ہور آویں نا، ایتھے بہویں نا۔ پچھے سندی پئی اے تے بولدی نہ پئی۔ اونوں میرے گل چ گھتے تے مڑ توں چپ کر کے کھڑوتی اے۔ دسو۔ ہن او سونا تڑک چھڈیے، ہن او جو پیا آہندا ہے، اللہ کرسی شالا ایہہ صحیح گل ہووے تے جے ساڈا پتر لگ جاوے نوکری تے اللہ دا حبیب کرم کرے تے نوکری ڈھی جاوے تے سانوں اس توں چنگی ہور کیہڑی گل ہے؟ میں تاں دیونا کوئی نہیں، او میں رکھیا ہویا اپنی نونہہ واسطے، ٹھیک ہے نا؟ تے توں کلا ویہلا چا کر، مجھ ویچ چھڈ۔ او نونہہ تے پتر وی تاں ہی نا۔ ابا، اماں صحیح پئی آہندی اے، سونے نت نت نہیں بندے ہوندے۔ چھورا، ڈھور بہوں اوکھے بندے نیں، تاں کمیٹی ہوندی ہوئی غریب۔ ابا، جے نوکری پکی ہو گئی نا تے توں ویکھ، آ ویکھ، فون توں فون آندا کھلا ہے ادوں۔ ہن لیٹ اسی پئے کرینے آں۔ اچھا، ویچ چھڈینے آں، توں جیویں تسی آہندے ہو۔ تسی جاؤ نا، جا کے گل کرو نا، وپاری نوں فون چا کرو تے اونوں پیسے دیو۔ فون نہیں، میں آپ ہی رڑک پھڑک کے جانا۔ ٹور آ ابا، میں تیرے نال آمنا، جلدی کریے جتنا۔ توں ایتھے ہی میرا پتر آؤ، میں آپ ہی جانا۔ اللہ دا ناں ہی۔ ابا جلدی کری۔ نہیں، نہ ہوندا ہی کڑما، اوئے حال ہن تاں کڑ چ۔ سارے کڑم بھج جاسن، ہن توں ویکھ سے تے ناز ہوسی پتر تے۔ مینوں ایہہ دس، او جیہڑا سونا تے او کاغذ لے کے گیا، او پیسے کیہدے گھتے نیں؟ میں وی ادا ہی دتے نو، انہاں ہور ہی 3 لکھ منگیا ہے۔ تیرے پیو میں کوں او سونا منگیا ہی آ، جیہڑا میں ہن آکھیا بھئی او میں اپنی نونہہ واسطے رکھیا۔ بھلا ہوئی، بڑا بچا لے، بڑا بچا۔ او توں ایہہ ہر شے واپس تیرا پتر تینوں لیان دیسی، توں ویکھیں تے سہی کتنا پیسہ آندا ہے تیرے گھر وچ۔ او تے میرا پتر جدوں نوکری لگنی، اودوں پتہ لگنا ہے نا۔ نوکری بس 3 لکھ تے اڑی پئی ہے، 3 لکھ تے اڑی پئی ہے۔ ہلا تے او پیو نوں نہ ایہہ پتہ لگے بھئی میں او سونا وی تینوں دے چھڈیا۔ میں پاگل ہاں بھئی ایہہ گل میں دسنی ہے؟ تے لیکن او نال دے نوں ڈکی جا کے۔ او وی نہیں دسیندا۔ او پیڈا میرا یار ہے۔ ہلا اماں، میں پتہ کرینا، ابے ڈھل گھت چھڈنی، میں آپ ہی جاؤں۔ کی کراں جی، اوہنے مینوں بعد وچ آکھیا بھئی او دے، مینوں چاہیدے نیں، تے میں کدوں دیواں گی اونوں؟ چل مڑ میں ٹال دیساں۔ گیا گیا کنجر کوئی نہ ہٹیا، مینوں تاں نہیں لگدا۔ اللہ دے گھر چ امید ہے، چھوہر تے مینوں کائی امید نہیں۔ ایہہ کی کرے؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ٹھیک ہو؟ کی حال ہے؟ ٹھیک ہو؟ نہیں، نہیں، دیکھو، ساڈے بزرگ ہو جی تسی۔ میرے پتر دا توں استاد بنائے ہو سکدا۔ جتنے ہی پڑھ لویے نا جی، وڈے بزرگ جیہڑے ہوندے نا، انہاں دی عزت احترام او الگ ہوندا ہے۔ بھلا ہووی زندگی ہو۔ اور کی حال چال ہے؟ ٹھیک ہو؟ بس نبھدی پئی ہے۔ چنگی بھلی تہاڈی تعریف سنی آ بھئی پتر واسطے تسی بڑی محنت کر رہے ہو تے بہوں قابلیت ہے ماں پیو دی۔ بھئی او پیسہ پا ایں پتر تے لا رہے نو، جویں پتراں دا ایں ماں پیو کریندا۔ کدی خبر نہیں لئی اللہ دے بندیو، تے نہ ہی کدی ایہہ پچھیا دسیا نے بھئی مہینہ مہینہ جو سکول نہیں جاندا تے اوندے کرو کی ہو تسی، مینوں ایہہ دسو تسی۔ تے ہن او تہاڈے ول ہی گیا ہے۔ ساڈے ول گیا؟ ہاں، تے اتھوں میرے کول پیسے لے کے گیا ہے۔ پیسے لے کے گیا ہے تے ساڈے ول گیا ہے؟ استاد میری نوکری پئے لویندے نیں تے مینوں سارا دسیا اس۔ مڑ اگلے ہی ابا دا تے مینوں پتہ کوئی نہ۔ اوئے اللہ دے بندیا، میں اوندی نوکری کیہڑی شے دی لاونی آ؟ بھئی او کیہڑا کوئی ڈگری حاصل کیتی کھلوتا؟ جدوں دا میں اتھے پڑھدا ہاں نا، ادوں دا اینوں میں اس سکول وچ ویکھن لگا، ٹھیک ہو گیا۔ میں کر کے سٹڈی مکمل ہو، میں اسے سکول وچ ماسٹر لگ گیا۔ تے سر ہوری جیہڑے نو اسے کلاس وچ نو فیل ہوندے آمدن، فیل ہوندے آمدن، نہ سپلیاں اوندیاں مکمل کمپلیٹ ہوئیاں نو، تے نہ او جناب او اگلی کلاس وچ گیا ہے۔ تے نوکری میں اس کنجر دی کیہڑی شے دی لوا دینی آ؟ تے مہینہ ہو گیا ہے، او میرے متھے نہیں لگا، او سکول نہیں گیا، اس پاسے کدھ نہیں اس ویکھی۔ تسی پئے آہندے او نوکری اوہندی لگ گئی۔ میرا پترو، میں تاں کدی نہ وساں، مینوں تہاڈا اس دسیا بھئی میرے استاداں آکھیا بھئی نوکری تیری دستی لگ جاسی، صرف 3 لکھ چڑھیا ہویا کم تے میں تساں ورگے جیہڑے لاغرض ماں پیو ہوندے نا، او اولاد دی بربادی ایویں کریندے نے۔ ایندا مطلب اے ہویا بھئی او روز اتھے کوڑ کوئی نہ کوئی نویں توں نواں مار کے او تہانوں لٹدا رہیا، تسی لٹیندے رہے ہو۔ اور ہک تاں تسی لٹی گئے ہو، دوئی گل اے تسی نال برباد وی ہو گئے ہو، نال اولاد وی تسی اپنے ہتھاں چوں کڈھ بیٹھے ہو۔ 3 لکھ کنا لے گیا؟ ایتھوں تاں سارے جیہڑے میرے کول آ، میں تاں دے چھڈے، مجھ ویچی اے۔ اوہ پیسے میرے کول، میں کہیا، لے پترا، میرے کول تاں ہے ترکہ ای۔ تے او لے کے وگ گیا۔ گل صحیح بنی ہوئی ہے۔ میں مجھ ویچی، میں گاں ویچی، میری اپنی آ، میں تاں ویچی، ہیں؟ تہاڈی اپنی آ جی، ویچ چھڈی آ تے ہن۔ ویچی، او تاں ماں ویچی، اوہدا اسی دودھ پیندے ہاسے سارے۔ تے ہن تاں دودھ توں وی تسیا۔ تے چھوہر سانوں اجاڑ کے رکھ چھڈیا تے مار گھتیا ایسو سو۔ اوئے اللہ دے بندیا، اجڑے تسی آپ ہو، اپنی اولاد نوں اپنے ہتھ تے رکھیوے نا، تے ایں کوئی وی نہیں اجڑدا۔ پچھوں اوندا پتہ کریندا پیا او کی کر رہیا، کی نہیں کر رہیا۔ تو اے تاں بس پیسے دتی گیا تے اونوں ونجائی گیا تے ہتھاں چوں کڈھی گیا۔ او سا جانے جے رکھ لین تے او ٹک ٹاکاں والی بے غیرتی جئی تے تماش بینی تے او لگا ہویا۔ تے اے کی بال ملا کے دے تے تساں آل آل پوائی ہوئی ہوندی ہے گواڈ۔ او اک سماݨی ایندی ماں کائی نہیں چھڈ کے تے جاندی رہندی۔ مٹراں گئی ہوئی ہے کسے نہ کھاتے دی۔ ایہا کار توں وی اپنی اولاد نال کیتی جیہڑا او چوڑ ہو گیا۔ داؤد، اجاڑ کے رکھ چھڈے تے مار گھتے۔ اج گھر آ لا سہی، تیرا میں بڑا کر لینا، پر توں شاید گھر نہ آویں، میں تیرے مگر ہی جاواں تے بہتر۔ داؤد، کتھے جاواں؟ بنے؟ کیڈا ایڈا کاہلا کاہلا؟ ایسی ہو کے ٹرے ہوئے جیویں تیرے کوئی مسئلہ ہی کوئی نہیں، تینوں کوئی پتہ ہی کوئی نہیں۔ تے مینوں کیہڑی گل دا مسئلہ ہونا ہے؟ کی بنے؟ او حیدر جی نال رل کے لائیو بہندا رہیا۔ ہاں۔ او اگلا دبئی گیا بیٹھا ہے۔ لائیو ویکھیا ای اونوں؟ ہیں؟ یار، لائیو میں ویکھی اونوں، دبئی او گیا بیٹھا۔ میں اونوں باقاعدہ جا کے گھروں پچھیا ہے، حیدر کدے؟ انہاں آکھیا او دبئی وگ گیا۔ لوکیشن دبئی دی لا کے او بیٹھا ہونا لائیو، او تینوں لگدا پیا دبئی وگ، بیک گراؤنڈ چینج کیتی بیٹھا او۔ یار، تیری گل سمجھ نہیں آ رہی۔ میں اودے گھر گیا توڑ پتہ کرن نوں، حیدر کدے؟ انہاں آکھیا او تاں تقریباً ہفتہ ہو گیا دبئی وگ گیا ہویا۔ جدوں ہفتہ ہو گیا دبئی وگ گیا؟ جدوں آخری دفعہ اسی پیسے لے کے آئے تاں جا کے پیسے دتے نوں۔ ہاں۔ او اگوں شامی دبئی نکل گیا۔ ہفتہ ہو گیا، او دا میرے نال ہی کوئی نہیں رابطہ۔ او مینوں پیا آہدا میں مصروف ہاں، کوئی مریض ہے، اس کر کے تے اک واری میں مڑ تینوں بعد ہی دس لیساں۔ او یار، او تاں مریض نہ ہی، او بس فراڈ تے آئی ہو، تیرے کول پیسے کڈھے سو، آ تیرے پاگل پن دا غلط فائدہ اٹھایا تے اگلا پیسے لے کے رفو چکر ہویا۔ یار آصف، اے مینوں دس ہن میں کی کراں؟ میں تاں جیہڑا کو جمع پونجی آ، میں وی لڑا بیٹھا، میں گھر دیاں نوں کی منہ وکھائیساں؟ اے سانوں پہلے سوچنا چاہیدا ہے۔ او تیرے پیو دے ہن پلے کی رہسی جدوں پتہ لگسی کہ میرا پت صبر کتا 5 لکھ روپیہ لڑا چھوڑیا سو۔ ہر چیز 5 لکھ آصف نہیں، 5 لکھ تے اینوں میں دتا ہے نا۔ تینوں پہلے کوئی نہیں پتا میں اس کم مگر کی کجھ کر چکا۔ بہرحال ہن جیہڑا کرنے۔ انج کردے آں، حیدر دے گھر دیاں کول جا کے پیسے منگدے آں۔ انہاں تیرے دو منہ تے مار دینا، آکھنا ساتھوں پچھ کے دتے آنی۔ کیس we تے کریں، تیرا کسے کھاتے کوئی نہیں پاؤنا، کوئی ثبوت ہے؟ ثبوت تو کوئی نہیں یار، میں تاں آکھیا بیلی ہے تے او جیہڑا ہے نال۔ بس بیلی، بیلی اینوں مریندے نے ہمیشہ، وی ساتھ لٹدے۔ یار چل گھر، میرے نال گھر آ چا یار۔ میں کوئی نہیں آنا بھائی، تو خود جا، جیہڑے طریقے نال ہوندے پیو نوں ہینڈل کر۔ یار اس تے جیہڑے طریقے نال ہینڈل ہونا مینوں پتہ ہے، اللہ ہی خیر کریسی۔ او فرزانہ، اورا باہر ٹنگی، مبارک لے لا پتر دی، لاڈلے دی، سہرے والے دی۔ تے کی ہویا؟ کیوں کاوڑیا بیٹھا؟ ہاں، تے کاوڑا ہی نہ جی۔ تے کی ہویا ای؟ او جیہڑے اتھوں پیسے میں دتے آ نو، ہاں۔ او اس کسے گرتھے لا چھڈے ہوئے نو، تے اودا ماسٹر آیا، کوئی نوکری شوکری نو پئی لگدی۔ ایڈا چنگا، او تاں نہ، او تاں ہی کڑما ہے۔ او نوکریاں لویندا ودا۔ نوکری، او تاں آہندا پیا میری نوکری لگدی پئی ہے۔ لگدی پئی، بڈ گئی تیری وی تے میری وی۔ تے نال اس بوڑ چھڈی ہوئی ہے۔ کی اودا استاد آیا ای اتھے؟ اودا استاد آ، اس آکھیا میں تینوں کوئی نہیں آکھیا شاکھیا تے نہ میرے ول پیسے لے گیا۔ او کسے ہور دے کھاتے ہوئے اس پیسے۔ لیکن پریمی، میں تینوں اک گل دساں، ہاں۔ تے غصہ تے نہ کریں گا؟ دس۔ جیہڑیاں توں منگدا پیا سی نا بھئی ٹوماں مینوں دے، او پہلے میں ویچ کے تے گھر دے کاغذ رکھا کے اوہنوں 2 لکھ روپیہ دتا ای۔ مار گتے توں اجاڑ چھڈیا ای، توں مڈھوں رڑیاں کر چھڈیاں۔ اک اونج ونجایا ای اوہنوں۔ آ چمو چمو کر کے، میرا پتر، میرا پتر، دیساں توں سوہنا، دیساں توں سوہنا، سانوں دیساں توں او ذلیل کر چھڈیا۔ تے مینوں تے ایہی ہے بھئی نوکری لگدی پئی، چلو لگ جاسی، ہور کی ہے؟ السلام علیکم ابا جی۔ وعلیکم السلام۔ ہن تھلے منہ کر کے کیوں کھلوتا ہیں؟ کجھ ہور اجاڑنا ای سانوں، کو ساتے لاہنا ای؟ کوئی پیو دادے دا لاہنا ای تاں منگ۔ اوئے ہن تاں ساڈے پلے کاہ شے نہیں رہی۔ کر لے عیش، کدے پیسے اجاڑے نیں، کیوں مار گھتیا ای سانوں؟ ابا کوئی نہیں، میں عیش کیتی، کیہڑی میں عیش کیتی ہے؟ عیش کیتی، نہ دھی دے لکھے، نہ بھین دے لکھے۔ تینوں 3 لکھ روپیہ دتا ہے، میں کہیا میرا پترا، میرے کول ایہو جائیداد آئی۔ تے تینوں میں دتے توں کدے گھتے نیں۔ ابا، آئے ویہندا پیا، میں اگے کھپ کے آیا کھڑا، توں سر نوں پیڑ چاڑھی کھڑا۔ اے سارا کجھ کراون والا ہی توں ہے۔ جدوں میں پڑھ کے آیا سکولوں، کدی توں میں توں پچھیا تیرا شوق کی ہے؟ توں کرنا کی چاہنا؟ ہکا گل، ایتھوں جا بکری دے کن نپ کے، سکول پڑھ کے واپس آ، میں تیتھوں نوکری کراونی، نوکری۔ او میں جدوں نوکری دا شوق ہی نہ، توں مینوں دس، توں مینوں کیوں نوکری ول دھکے دینا ہے؟ میں کوئی شراب یا جوئے چ اڈا چھڈے نو؟ لگ گیا پتہ۔ بڑا وڈا جرم ہویا کہ میں تیرا پیو بنیا۔ او لعنتیا ویکھ تے لویں، میں کدی جتی نہیں لئی، کدی تن تے سر دا کپڑا نہیں پایا۔ او جانے، او جانے، میرا پتر پا لوے سوہنے کپڑے، سوہنیاں جتیاں لے لوے، میری خیر ہے۔ کیڈی سردی، کیڈے پالے نوں، تے میں انج گزارا کردا۔ تے تیرے میں سارے شوق پورے کرتے، سارے تیرے لاڈ پورے کیتے۔ او مینوں میرا گھگڑے گلا دبا چا تے مینوں مار گھت، مینوں توں مینوں مار، توں بے شک مینوں مار جتنا مار سکدا ہے۔ میری گل سن ابا، میرا کوئی عیاشی کرن دل کوئی نہ۔ ایہو آ میں شارٹ کٹ دے چکر وچ ماریا گیا۔ میرا دل آ میں تھوڑے ٹائم which زیادہ پیسہ کما لواں، اور پیسے وی میں کدے اڈائے کوئی نہیں۔ نہ میری کوئی غلطی ہے، بس میں بندے غلط دے ہتھیں چڑھ گیا۔ او دو نمبر جیہا بندہ، او میرے پیسے لے کے نس گیا۔ باقی میں میری غلطی دی معافی دے چا۔ میں تہاڈے نال وعدہ کرینا، میرا پیو، میں تھوڑی کما لیساں، مزدوری کر لیساں، تگاری چا لیساں، کسے دا نوکر رل جاساں، لیکن میں حلال دی کمائیساں تے تھوڑی کمائیساں تے تہانوں رلن وی نہیں میں دیندا۔ اور میں اے بوہے تے اے مجھ وی لے آؤساں تے تیری بھوئیں وی کدے نہیں میں جاون دیندے، بھاویں مینوں اپنی جان ہی ویچنی پئی، لیکن مینوں میری غلطی دی معافی دے چا۔ میرا پترو، میں ایتھے اک کلا ہاں۔ تے جے میں ہن تے تیرے کول تگاری نہیں نا چوائی، تے میں ہن وی کوئی نہیں چوانی۔ توں بس اپنی نیت ٹھیک کر لے۔ اجے وی ڈلیاں بیراں دا کجھ نہیں وگڑیا۔ اجے وی اسی وسدے رہ جاساں۔ جے توں میرا بانہہ بیلی بنے نا، توں میرا ہمراز بنے نا، تے مینوں کسے شے دی ضرورت نہیں۔ ابا، توں پریشان نہ ہو۔ ضرورت نہیں۔ تینوں کائی ہن کمی نہ محسوس ہوئی، تینوں پتہ لگ جاسی کہ تیرے نال تیرا سجا تے کھبا دوویں بازو کھلے ہن، پریشان نہ ہو۔ زندگی ہو گئی۔ باقی مینوں اس غلطی دی معافی دے چھڈو، میتھوں بہت وڈا نقصان ہو گیا، پر میری نیت کوئی نہ نقصان کرن دی، بس بندے غلط دے ہتھیں چڑھ گئے اور میرے نال دو نمبری ہو گئی۔ پترا، معاف کیتا، میں کون ہوندا تیرے نال کوئی غلط بولن والا؟ توں میری آندراں ہے، توں میرا پتر ہے، میرا فرزند ہے۔ میرے نال غلط وی توں بولنا ہے، مینوں پٹھی سدھی وی توں آکھنی، مینوں مت وی توں دیونی، توں نہیں دیونی تے مینوں کاہے دیونی؟ پترا، ہن تینوں متاں آ گئیاں، جے اجے وی تینوں مت نہیں آؤنی تے مڑ تینوں کدوں مت آؤنی؟ ایڈا وڈا سانوں دھوکا ملیا۔